فلاں فوت ہو گیا فلاں دا نماز جنازہ ہے فلاں وقت تے اسی سارے جنازہ پڑھن واسطے بھی جانے اکثر اوقات اسی جنازہ گاہ دے اندر جمع ہونے حالانکہ نماز جنازہ جڑا وہ فرض کفایہ ہے لیکن 5 وقت دی نماز جڑی ہے وہ فرض عین ہے وہ ہر بندے تے فرض ہے ہر بندے تے ضروری ہے او دے تو بغیر چھٹکارا نہیں لیکن نماز جنازہ پورے پنڈ چوں ایک بندہ بھی پڑھ لے گا تے فرض ادا ہو جائے گا لیکن اسی الٹ چل رہے ہیں اسی نماز واسطے جڑی ہر بندے تے فرض ہے او دے واسطے مسجد نہیں ہوندے لیکن نماز جنازہ جڑا فرض کفایہ ہے او دے لئی اسی سانو باہر دے ملکوں میں 1.5 دی ٹکٹ لے کے ہونا پے تے اسی جنازہ پڑھن واسطے آ جانے انسان آنا الٹ چل رہے ہیں اسی بہرحال اللہ تعالیٰ سانو 5 وقت دی نماز دی توفیق عطا فرمائے مسئلہ ہے کہ جدوں اسی جنازہ پڑھن جانے ہیں تے اکثر لوگانوں نماز جنازہ ہی نہیں ہوندا کئیاں نو ہوندا ہے الا ماشاءاللہ اکثریت نو نہیں ہوندا کئی جُتی سنے بغیر وضو تو ہی جڑا نا کم ٹپا ہڑ دے تے اللہ تعالیٰ ہدایت عطا فرمائے سانو نماز جنازہ یاد کرنا چاہیے جنہاں نو ہوندا ہے انہاں نو بھی کئیاں نو پتہ ہی نہیں کہ اساں کی پڑھنا ہے تے کی نہیں پڑھنا اساں کدے سکھیا نہیں کسی نو پوچھیا نہیں ویکھو نا ادھے لوگ اٹھ کے چلے جانے سانو دین سکھن دی لگن ہی نہیں محبت ہی نہیں دین سکھن دی دین سنن دی پھر ایسے لوگ جڑا جدوں کوئی گل کوئی پوچھ لے بار تو پریشان ہو جاندے برحال ساڈا اہل سنت دا جڑا موقف ہے نماز جنازہ دا طریقہ جڑا ہے وہ اے وے کہ نماز جنازہ دیاں کنیاں تکبیراں ہوندیاں نے جنہاں نو پتہ ہے وہ بولو کنیاں تکبیراں نے 4 ماشاءاللہ 4 تکبیراں امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ اور امام مالک اور آپ دے صحاب دا یہ طریقہ ہے کہ نماز جنازہ دیاں 4 تکبیراں نے تو انہاں دا طریقہ یہ ہے کہ پہلی تکبیر دے اندر امام اور مقتدی ہاتھ اٹھان کے رفع یدین کرن گے کناں تک ہاتھ اٹھا کے تے ہاتھ ناف دے تھلے بن لینے پھر سنا پڑھنی سنا پڑھ کے تے اس تو بعد جڑا ہے دوسری تکبیر ہے دوسری تکبیر دے اندر امام بھی اور مقتدی بھی بغیر ہاتھ اٹھائے تکبیر کہن دوسری تکبیر دے اندر ہاتھ نہیں اٹھانے اے ساڈا حناف دا طریقہ ہے کہ ہاتھ اٹھان تو بغیر دوسری تکبیر کہنی ہے تے دوسری تکبیر کہن تو بعد درود شریف پڑھنا ہے اور تیسری تکبیر دے اندر بھی ہاتھ اٹھان تو بغیر اللہ اکبر کہہ کے تے پھر میت واسطے دعائے مغفرت کرنی استغفار کرنا ہے اور شفاعت واسطے اللہ دی بارگاہ وچ عرض و معروض کرنی ہے اور چوتھی تکبیر بغیر ہاتھ اٹھائے جڑا او تکبیر کہہ کے اسلام پھیرنا اے ساڈا احناف دا اہل سنت دا اے طریقہ ہے اون اے دے اندر جڑی ثنا پڑھی جاندی ہے درود پڑھیا جاندا ہے دعا پڑھی جاندی ہے ساڈے جڑا ایتھے مشہور رواج ہے کہ کچھ مخصوص اسی جویں ثنا پڑھنے تو دے جل ثناؤ کا دے الفاظ پڑھنے درود شریف پڑھنے تے او دے ورحمتا و ترحمتا والے لفظ پڑھنے تے اگے اللہم اغفر لی حینا و میتنا و شاہدینا وہ دعا پڑھنے ٹھیک ہے لیکن اے وے کہ فقہا فرماندے نے کہ جنوں جل ثناؤ کا دے لفظ نہیں ہوندے وہ این نماز والی ثنا بھی پڑھ سکتا ہے جنوں ورحمتا و ترحمتا والے الفاظ یاد نہیں یا بھول گیا یا نہیں ہوندے وہ این درود ابراہیمی بھی پڑھ سکتا ہے جنوں اللہم اغفر لی حینا و میتنا والی دعا یاد نہیں وہ بھول گیا ہے انہوں نہیں ہوندی یاد کر لبے لیکن اگر نہیں بھی ہوندی تے وہ نماز والی دعا جڑی اتحیات وچ اسی پڑھنے ربنا اغفر لی والی والدیا وہ بھی پڑھ سکتا ہے اگر وہ بھی نہیں ہوندی تے اللہم اغفر لی اللہم اغفر لی اللہم اغفر لی 3 دفعہ یہ بھی کہہ سکتا ہے اے جڑا سارا کچھ انج بھی پڑھ کے تے جنازہ ہو جائے گا لیکن اے جڑیاں
دعاواں نے اسی جلا سنا کا یہ بھی حدیث پاک وچ بھی ہے اور رحمتا و ترحمتا دے الفاظ بھی حدیث پاک وچ ہے نے اور اللہم اغفر لی اجینا و میتنا یہ دعا جڑی ہے جنازے دے اندر پڑھنا یہ بھی نبی پاک تو ثابت حدیث پاک جامع ترمذی دے اندر ہے بھی بہرحال فقہا فرماندے نے کہ اور بھی اگر نہیں ہوندی تے دوسریاں جڑیاں میں دسیاں نے وہ بھی پڑھ لو یا کوئی بھی دعا آخر تے تسی پڑھ لو گے قرآن پاک چوں یا انج تے او ہو جائے گی نماز جنازہ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ تو امام محمد رحمت اللہ علیہ آپ تے جڑے شاگرد سن انہوں نے پوچھیا کہ حضور نماز جنازہ دا طریقہ کی تے آپ نے یہ ہوئی طریقہ دسیا جو میں توانوں دسیا تے آخر تے امام محمد فرماندے نے کہ میں امام اعظم نے پوچھیا کہ کیا نماز جنازہ دے اندر جڑا یہ دعاواں پڑھاں گے بلند آواز نال پڑھے گا امام تے آپ نے فرمایا نہیں آہستہ آواز دے نال پڑھا جائے گا پھر پوچھیا کہ حضور نماز جنازہ دے اندر قرات کرنا قرآن مجید پڑھنا چاہیے کہ نہیں آپ نے فرمایا نماز جنازہ دے اندر نہ مقتدی نہ امام قرآن مجید نہیں پڑھ سکتا قرات نہیں کر سکتا ان ساڈا موقف ہے کہ نماز جنازہ جڑی میں طریقہ دسیا انج پڑھنا دوسرے لوگ بلند آواز نال پڑھ دینے او دے اندر سورہ فاتحہ بھی پڑھ دینے ہن اے دے تے میں کچھ دلائل تانوں دینے نے کہ اسی جس طرح جنازہ پڑھنے ہاں سانو پتہ ہونا چاہیے کہ یہ طریقہ یہ تے ساڈے کول کوئی دلائل ہے کہ نہیں ہے کہ اسی ایویں پڑھنے تے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے آپ فرماندے نے ما باہ لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولا ابو بکر ولا عمر فی الصلاۃ علی المسجد بشیء مصنف ابن ابی شیبہ دی حدیث ہے حضرت جابر فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہما اس تینوں اصحاب نبی پاک بھی اور آپ دے دونوں اصحاب بھی نماز جنازہ دے اندر کسے شے نو پڑھن تے کسے شے نو پڑھن دا انہاں نے کوئی شے معین نہیں فرمائی یعنی کہ انہاں نے نبی پاک حضرت ابو بکر اور حضرت عمر نے کوئی دعا کوئی یعنی کہ چیز نو معین نہیں کیتا کہ ضروری اے چیزاں پڑھنیاں حضرت عمر بن شعیب اپنے والد تو اور اپنے دادا تو روایت کر دینے ان سلاسین من اصحاب رسول اللہ اور انہاں دے دادا آگے نبی پاک دے 30 صحابہ تو روایت کر دے 30 صحابہ تو روایت کر دینے انہم لم یقوموا علی شیء فی امر الصلاۃ الجنازہ فرماندے نے کہ نبی پاک دے 30 صحابہ تو روایت کر دینے کہ انہاں نے نماز جنازہ وچ کسے شے نو معین نہیں کیتا حضرت ابو موسیٰ الجہنی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں حکم اور امام شعبی کو لوں پوچھیا اور حضرت امام عطا اور امام مجاہد کو لوں انہاں چواں کو لوں میں پوچھیا فی الصلاۃ علی المسجد شیء موقت کہ میں پوچھیا کہ نماز جنازہ دے اندر کوئی شے مقرر ہے تے انہاں فرمایا فقالوا لا انہاں کیا سارے نے کہ نہیں کوئی شے مقرر نہیں انما انت شفیع فاشفع بِآسَنَ مَا تَعْلَمْ وہ کہنے لگے کہ تسی جیڑا صرف شفاعت کرن والے ہو جنازے دے اندر شفاعت کرن والے ہو اچھی دعا دے نال شفاعت کرو اچھے الفاظ نال دعا کرو میت واسطے او دے واسطے شفاعت کرو تسی صرف شفاعت کرن والے امام شعبی فرماندے نے قال فی التکبیر الاولی یبدأ بحمد اللہ والثناء علیہ فرماندے امام شعبی فرماندے نے پہلی تکبیر دے اندر اللہ دی حمد و ثنا بیان کیتا کرو تے وثانیہ صلاۃ علی النبی صلی اللہ علیہ وسلم دوسری تکبیر دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم سے درود پڑھیا کرو والثالثہ دعاء للمیت والرابعہ للتسلیم تیسری تکبیر دے اندر میت واسطے دعا کرو استغفار کرو اور چوتھی تکبیر تے سلام پھیر دو حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو نماز جنازہ پڑھ دے سن تے پہلی تکبیر دے اندر حمد و ثنا کر دے سن
دوسری دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم تے درود پڑھ دے سن اور تیسری دے اندر اللہم اغفر لی احیائنا و امواتنا اے دعا پڑھ دے سن۔ حضرت مولا علی یہ بھی مصنف ابن ابی شیبہ نے لکھیا اور حضرت نافع فرماندے نے کہ ان ابن عمر کان لا یقرأ فی الصلاۃ علی المسجد، حضرت نافع فرماندے نے کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے پیچھے نماز جنازہ پڑھیاں، آپ دے نال بھی نماز جنازہ پڑھیاں، آپ نو نماز جنازہ پڑھ دیاں سا ویکھیا کہ حضرت عبداللہ ابن عمر کدے بھی نماز جنازہ دے اندر قرآن مجید نہیں سن پڑھ دے، یعنی کہ یہ ہوئی طریقہ سی صحابہ دا جیڑا پیچھے دسیا کہ ثنا درود پاک اور دعا پڑھ دے سن۔ اور اس حدیث دے بارے محدثین لکھ دے نے کہ اے حدیث پاک محدثین دے ہاں اعلیٰ درجات فائز، ادی اسناد بارے آدھے نے اصح الاسانید، اس حدیث دیاں تمام سندہ صحیح نے اور بڑی اعلیٰ درجے دی حدیث پاک ہے۔ حضرت عبداللہ ابن عمر نماز جنازہ دے اندر قرآن پاک نہیں سن پڑھ دے۔ امام ایوب فرماندے نے کہ محمد بن سیرین نماز جنازہ دے اندر قرآن نہیں سن پڑھ دے۔ ابو المنہال کہندے نے میں ابو العالیہ کولوں پوچھیا سورۃ فاتحہ نماز جنازہ دے اندر پڑھن دے متعلق میں پوچھیا کہ نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ پڑھنی چاہیے تے آپ نے فرمایا کہ میرا گمان ہے کہ سورۃ فاتحہ صرف اس نماز وچ پڑھی جاندی ہے جدے وچ رکوع تے سجدہ کیتا جائے۔ یہ بھی مصنف ابن ابی شیبہ دے اندر حضرت سعید بن ابی بردہ کہندے نے حضرت ابو بردہ کولوں ایک بندے نے پوچھیا کہ کیا نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ میں پڑھاں کہ نہ پڑھاں، تے آپ نے فرمایا فقال لا تقرؤ، نماز جنازہ دے اندر سورۃ فاتحہ نہ پڑھیا۔ حضرات یہ تمام احادیث میں جلدی دے نال پڑھیاں نے، انہاں ساریاں تو نبی پاک اور صحابہ کرام دا طریقہ سانو پتہ چلیا کہ نماز جنازہ دے اندر پہلی تکبیر وچ ثنا، دوسری دے اندر درود پاک، تیسری اندر اللہم اغفر لی حیینا والی دعا یا اور کوئی دعا میت واسطے استغفار کرنا ہے اور سورہ فاتحہ نہیں پڑھنی۔ اے صحابہ دا طریقہ ہے اور صحابہ دی بہت بڑی تعداد جڑا اس طرح نماز جنازہ پڑھ دے سن۔ اور امام اعظم اور امام مالک اور آپ دے تمام اصحاب دے نزدیک نماز جنازہ دے اندر قرات کرنا یعنی سورہ فاتحہ پڑھنا ایک مکروہ ہے۔ انہاں تمام دے نزدیک، تمام ائمہ فقہاء دے نزدیک سورہ فاتحہ جنازے دے اندر پڑھنا مکروہ ہے۔ اس واسطے جڑا ساڈا طریقہ ہے الحمدللہ او قرآن و حدیث دے مطابق ہے۔ ان سوال اے بے آخر تے کہ جدوں اسی میں طریقہ دسیا ہے کہ پہلی تکبیر دے اندر ہاتھ جنازے وچ اٹھانے نے، باقی تیناں تکبیراں دے اندر ہاتھ نہیں اٹھانے، ہاتھ اٹھان تو بغیر رفع دین تو بغیر جیڑا ہے او تکبیر کہنی ہے۔ اے تے بھی حدیث پاک ایک سماعت فرما لو، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم کبر علی جنازہ فرفع یدیہ فی اول تکبیر ووضع الیمنی علی الیسری، جامع ترمذی دے اندر، دار قطنی اندر، بہقی اندر، تیناں کتاباں دے حدیث پاک حضرت ابو ہریرہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں نماز جنازہ پڑھاندے سن تے آپ پہلی تکبیر دے اندر ہاتھ کنا تک اٹھاندے سن، باقی کسے تکبیر دے اندر ہاتھ نہیں سن اٹھاندے، صرف پہلی تکبیر وچ ہاتھ اٹھا کے تے دایاں ہاتھ بائیں ہاتھ اوپر رکھ کے تے ناف دے تلے ہاتھ باندھے سن۔ حضرت عبداللہ ابن عباس تو یہ روایت ہے کہ ان رسول اللہ کان یرفع یدیہ علی الجنازہ فی اول تکبیرۃ ثم لا یعود، حضرت عبداللہ ابن عباس بھی فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں جنازہ پڑھاندے سن تے پہلی تکبیر دے اندر دونوں ہاتھ اٹھاندے سن، ثم لا یعود، پھر جنازے دے اندر کسے تکبیر وچ بھی ہاتھ نہیں سن اٹھاندے۔ اے تو سانو اے بھی دلیل مل گئی کہ نماز جنازہ دے اندر صرف پہلی تکبیر وچ جویں نماز وچ پہلی تکبیر ہاتھ اٹھانے نے، پھر پوری نماز تکبیر کیڑا او ہاتھ نہیں اٹھانے، اسی طرح جنازے دے اندر بھی صرف پہلی تکبیر وچ ہاتھ اٹھانے نے، باقی کسے تکبیر دے ہاتھ نہیں اٹھانے۔ ایک حدیث پاک جنوں دلیل بنا کے تے سورہ فاتحہ پڑھی جاندی ہے، او حدیث پاک امام ترمذی نے لکھی، 'لکھی ہے اور مشکات کے اندر بھی ہے کہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں نماز جنازہ پڑھاندے سن تے پہلی تکبیر دے اندر دونوں ہاتھ اٹھاندے سن، ثم لا یعود، پھر جنازے دے اندر کسے تکبیر دے اندر ہاتھ نہیں سن اٹھاندے۔ اے تے بھی دلیل مل گئی کہ نماز جنازہ دے اندر صرف پہلی تکبیر وچ بھی ہاتھ نہیں سن
عبداللہ ابن عباس آپ فرماندے نے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ان النبی قرأ الجنازہ بفاتحۃ الکتاب کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم سورہ فاتحہ جنازے تے سورہ فاتحہ پڑھ دے سن. امام ترمذی لکھی ہے لیکن امام ترمذی حدیث لکھ کے نا آگے فرماندے نے حدیث ابن عباس لیس اسنادہ بذالک القوی ابراہیم ابن عثمان ہوا منکر الحدیث. امام ترمذی دا طریقہ ہے کہ جدوں حدیث لکھ دے نے او ہر طرح دی حدیث انہاں لکھی ہے جامع ترمذی لیکن آپ دا ایک خاصہ ہے کہ آپ حدیث لکھ کے تے اگے حدیث دی جڑی تقویت حدیث جس طرح دی ہوندی ہے او بھی اگے وضاحت بھی اودی لکھ دے نے کہ حدیث صحیح ہے حسن ہے ضعیف ہے منکر ہے موضوع ہے کیسی حدیث تے اے حدیث لکھ کے تے امام ترمذی لکھ دے نے کہ حضرت عبداللہ ابن عباس دی اے جڑی حدیث ہے اے دی اسناد جڑیاں نے او قوی نہیں اے ضعیف حدیث ہے اور اس حدیث دیاں اسناد دے اندر ایک راوی ہے جدا نام ابراہیم بن عثمان اے راوی منکر الحدیث ہے اے دے تو حدیث محدثین اے دے کولوں حدیث نہیں سن لیندے اے منکر الحدیث ہے اے اس راوی دے محدثین کے اعتبار ہی نہیں سن کردے لہذا اے حدیث پاک دی اسناد ہی قوی نہیں اے حدیث ضعیف ہے لہذا انہوں دلیل نہیں بنایا جا سکتا. اور دوسری حدیث پاک صحیح بخاری دی جڑی دلیل بنائی جاندی ہے سورہ فاتحہ پڑھن واسطے. آخری گل ہے میری صرف حضرت عبداللہ ابن عباس دے بارے طلحہ بن عبداللہ بن عوف فرماندے نے کہ صلیت خلف ابن عباس میں حضرت عبداللہ ابن عباس دے پیچھے نماز پڑھی نماز جنازہ پڑھی فقرأ بفاتحۃ الکتاب انہوں نے جنازے دے اندر جنازے تے جڑا وے سورہ فاتحہ پڑھی تے وقال انہا سنت فرمان لگے کہ سنت ہے. ہن اے حدیث پاک نو دوسری حدیث تے او دلیل بانی نہیں سکتی کیونکہ او حدیث ہی نامکمل ہے او دے راوی جڑے نے او صحیح الاسناد نہیں او قوی نہیں حدیث پاک او دلیل نہیں بن سکتی. صرف اے ایک حدیث پاک ہے جڑی دلیل بن سکتی ہے لیکن اے تے کچھ جواب میں عرض کراں جڑے فقہا نے محدثین نے حدیث دی شرح وچ لکھے. حضرت عبداللہ ابن عباس نے جڑا او سورہ فاتحہ پڑھی تے سارے صحابہ نے حیران ہو کے انہوں نے پوچھیا کہ تساں سورہ فاتحہ کیوں پڑھی ہے تو کہنے لگے کہ انہا سنت تسی تعجب نہ کرو میں اس واسطے پڑھی ہے سنت. ہن اے دے تے اے محدثین فرماندے نے کہ حضرت عبداللہ ابن عباس نے جڑی سورہ فاتحہ پڑھی پہلے نمبر تے اے ثابت ہی نہیں کہ انہاں نماز جنازہ پڑھن دے دوران جنازے دے وچ سورہ فاتحہ پڑھی یا اونج جڑا بعد وچ جنازہ جڑا سورہ فاتحہ پڑھی ہو سکتا ہے انہاں جس طرح اسی جنازہ پڑھ کے تے سورہ فاتحہ اور سورہ اخلاص پڑھ کے تے دعا کرنے انہاں اس طرح پڑھی ہوے اے دے اندر اے الفاظ ہی نہیں حدیث دے اندر کہ انہاں جنازے دے وچ سورہ فاتحہ پڑھی. اور دوسرا جواب اے دا اے کہ حضرت عبداللہ ابن عباس نے جدوں سورہ فاتحہ پڑھی تے اگر صحابہ دے وچ اے طریقہ رائج ہوندا صحابہ جنازے وچ سورہ فاتحہ پڑھدے ہوندے تے صحابہ حیران ہو کے کیوں پوچھ دے کہ تساں یہ کام کی کیتا ہے کیوں پڑھی جے. اگر صحابہ پڑھتے ہوندے تے انہاں دا حیران ہونا نہیں سی بندا انہاں دا تعجب کر کے پوچھنا نہیں سی بندا کیونکہ ایک کام ہوندا ہوے تے پھر اوتے حیرانگی کیسی ایک کام نواں ہوے تے اوتے بندہ حیرانگی دا اظہار کردا تعجب دا اظہار کردا کہ یار ایک کام پہلا تے نہیں سی ہوندا تو کیوں کیتا انہوں پوچھیا جاندا تے سارے صحابہ حیران ہو کے متعجب ہو کے حضرت ابن عباس نے پوچھا کہ تساں اے سورہ فاتحہ کیوں پڑھی ہے. حضرت ابن عباس فرمانے انہا سنت میں اس واسطے پڑھی ہے کہ سنت اے نہیں آکھیا کہ سنت رسول اللہ اے نبی پاک دی سنت ہے. حدیث دے اندر اے لفظ نہیں صحیح بخاری دے اندر حدیث دے لفظ میرے سامنے انہا سنت صرف انہا کیا کہ سنت یعنی کہ اونا پڑھی تے صحابہ دی سنت اس طرح کیا انہاں
نے صرف یہ آکھیا کہ سنت یہ نہیں آکھیا کہ نبی پاک دی سنت کیونکہ صحابہ بھی کوئی کام کرن تے وہ بھی سنت کے لایا جاندا ہے تے اس واسطے حضرت ابن عباس نے صرف اتنا فرمایا کہ اے سنت ہے ان آخری جواب اے تے اے بے کہ حضرت عبداللہ ابن عباس نے اے سورہ فاتحہ پڑھی تے اے جیڑا وے صحابہ کرام نے تے تعجب کا اظہار کیتا حیرانگی کا اظہار کیتا لہذا اے تے اے حضرت عبداللہ ابن عباس نے جیڑا عمل کیتا ہے اے تو نبی پاک دی سنت یا نبی پاک دا پڑھنا اے ثابت نہیں ہوندا اور اے تے محدثین فرماندے نے کہ حضرت عبداللہ ابن عباس نے پڑھیا صرف حضرت عبداللہ ابن عباس تو علاوہ کسے صحابی تو کسے حدیث دے اندر جنازے وچ سورہ فاتحہ پڑھنا ثابت ہی نہیں صرف اس حدیث پاک دے اندر صرف حضرت عبداللہ ابن عباس تو ثابت ہے کہ انہوں نے سورہ فاتحہ پڑھی باقی کسے صحابی تو میں اتنی حدیثاں پیچھے پڑھیاں اور بھی بے شمار احادیث اور آثار صحابہ موجود نے کہ کسے صحابی تو ثابت ہی نہیں اور محدثین فتح القدیر دے اندر لکھ دینے فقہا فرماندے نے محدثین فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ وچوں دے ابن عباس میں ثابت ہے یہ ثابت ہو گیا کہ انہاں فاتحہ پڑھی لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم تو کسی بھی حدیث دے اندر کسی بھی کتاب تو کوئی بندہ ثابت نہیں کر سکتا کہ نبی پاک نے سورہ فاتحہ پڑھی ہو جس حدیث نو دلیل بنایا جاتا ہے یہ ابن عباس نے پڑھی ہے نبی پاک نے نہیں پڑھی لہذا فتح القدیر والے لکھ رہے ہیں کہ نبی پاک تو جنازے دے اندر قرات کرنا سورہ فاتحہ پڑھنا اے ثابت ہی نہیں ہے لہذا بحمد اللہ تعالی اللہ دے فضل اور توفیق نال اللہ دے کرم نال جو اہل سنت دا طریقہ ہے جو احناف دا طریقہ ہے بحمد اللہ تعالی قرآن و حدیث اور صحابہ دے طریقے دے مطابق اسی جس طرح جنازہ پڑھنے ہیں او نبی پاک دی سنت ہے صحابہ دی سنت ہے اور اے ہوئی طریقہ ہے اللہ تعالی سانو اے دے تو قائم و دائم فرمائے اور جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے